اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلی آلہ الطیبین الطاہرین المعصومین، لا سیما بقیت اللہ فی الارضین روحی و ارواح العالمین، اما بعد، تہاڈے سامنے قضا و قدر دا معنی لغوی اور اصطلاحی پیش کیتے، اس تو بعد قضاء و قدر دے اقسام عرض کیتے کہ قضاء و قدر دے دو قسم ہیں، قضاء و قدر علمی، قضاء و قدر عینی. قضاء و قدر علمی دا مطلب ہے کہ خداوند متعال دے علم تمام چیزیں دا مقدرات اور فیصلے جڑے نا خدا دے ہاتھ موجود ہیں، علم موجود ہیں، ہر شے اس دے دائرہ علم تو خارج نہیں. لیکن قضاء و قدر دا عینی معنی کیا ہے کہ خداوند متعال نے واقع دے وچ او چیز جس طرح جس طریقے علم چاہی اسے علم دے مطابق او چیز دی آؤٹ پٹ اور خارج اندا واقع ہونا اسے طریقے حتمی ہے. ایسا نہیں کہ خدا نے کسی دی عمر 60 سال رکھے او 70 سال دے ہو ونجے یا 40 سال 50 سال اگاں پیچھا ہو ونجے، ایسا ہو ہی نہیں سکدا. خدا نے اپنے علم اور اندازے اور تقدیر الہی دے ماتحت ہر چیز نو پیدا کیتے، اندے سلطہ اور اندی قدرت اور اندی قضاء اور اندی طاقت و قدرت دے ماتحت ہر شے دا وجود ہے، اس تو خارج نہیں اور اس تی محتاج ہے، اس تو اگاں نہیں مان سکدی. اے تہاڈے سامنے قضاء و قدر دا معنی اور بیان کیتے. اون قضاء و قدر دا قرآن دے وچ ایسے آیات ہیں کہ جنہاں دے قضاء و قدر علمی دے بارے آیات پیش کیتے ہیں اور قضاء و قدر عینی دے بارے جس طریقے تعریف کیتے سے کہ قضاء و قدر علمی دے وچ علم پہلے ہوندا ہے، اس شاید وجود بعد تے ہوندا ہے. قضاء و قدر عینی دے وچ بے عین ہی متقارن ہیں، ملے ہوئے ہیں، یعنی جو ہی اس دا علم جس طریقے اللہ نے فرمایا کہ فلاں شے فلاں وقت تک ہو سی، اس دا وجود اسے اس وقت تک ہو سی، اس وقت تو نہ پہلے نہ اس تو بعد. اللہ نے فرمایا فلاں بچہ فلاں دی اور فلاں ٹائم تے پیدا ہو سی، اسے وقت پیدا ہونے، نہ اس تو پہلے ہونے نہ اس تو بعد تے ہونے. ایک قضاء و قدر علم عینی ہے، یعنی اندھا عیناً اسے طریقے وجود ہو سی جس وجود دے مطابق خدا نے اس دا حکم بیان فرمائی یا اس دا ایک وجود دی لیمٹ رکھے سی. قضاء و قدر علمی جڑے قرآن مجید اس طریقے تاکہ اندھے معنی جڑے رسے سے قرآن دے وچ آیات پڑھوں تو اندھا نال واضح ہو ونجن. سورہ آل عمران آیت نمبر 145 دے وچ خداوند متعال نے قضاء و قدر علمی دے بارے اس طرح ارشاد فرمائے، وَمَا كَانَ لِنَفْسٍ أَن تَمُوتَ إِلَّا بِإِذْنِ اللَّهِ كِتَابًا مُؤَجَّلًا، یعنی کوئی نفس اور کوئی ایسا انسان اور کوئی چیز نہیں کہ جڑی بغیر خدا دے فرمان تو پیدا ہو موت ہو گواہ، یعنی وہ نہیں مار سکتی مگر خدا دا فرمان اور حکم ہوندے اور کتاباً مؤجلہ اور ان دی موت دا وقت معین اور مقرر ہوندے. اس تو پہلے یعنی معین اور وقت مقرر دا مطلب کیا ہے؟ ایک قضاء و قدر علمی ہے، یعنی خدا دے علم چے کہ فلان شاہ فلان ٹائم تے پیدا تھی سی اور فلان ٹائم تے ہو وقت معین دے ہوتے ان دی موت دا واقع ہونی ہے. لہٰذا ایک قضاء و قدر علمی دی پہلی آیت سورہ آل عمران آیت نمبر 145 تو آجے سامنے عرض کیتے. اس طریقے اور بھی کافی آیات شرائط اور زمان اور مکان اور موت اور مقدار اور مقدر کرن دا سارے چیزیں شرائط اور زمان خاص دے وچ او دی موت دا حتمی ہونا بھی اس علمی دے لحاظ نال اللہ نے ارشاد فرمائے. سورہ حدید آیت نمبر 22 دے وچ خداوند متعال ارشاد فرمائے دے، وَمَا أَصَابَ مِن مُصِيبَةٍ فِي الْأَرْضِ وَلَا فِي أَنفُسِكُمْ إِلَّا فِي كِتَابٍ مِّن قَبْلِ أَن نَّبْرَحَهَا إِلَّا إِنَّ ذَلِكَ عَلَى اللَّهِ يَسِيرٌ، یعنی مَا أَصَابَ مِن مُصِيبَةٍ، کوئی مصیبت کسے وقت بھی نہ زمین تے نہ کسے نفس تساں جے نفسیں کوئی ہو سکتی ہے مگر اے ہے کہ تساں دے بارے اس تو پہلے اللہ نے حکم بیان کیتے اور خدا دے ہاتھ چے اور ایک ایسی کتاب ہے کہ جن دے بارے اللہ نے خداوند متعال اس تو آگاہ ہے اور اللہ ہے، یعنی وہ دکھائے سا اسا دکھیں دے تو آگو کہ کس دن پہنچ ہو سی کڑاؤں سے بارے او دا واقعہ ہونے اور اے چیز اللہ دے ہوتے آسان ہے، یعنی جس واسطے خالق معبود معدوم چیز کو یعنی جڑی شے بالکل نہ ہی او کو وجود بخشے تو ہن اس وجود نو معدوم کرن واسطے انہیں واسطے آسان ہے، کوئی مشکل نہیں. خداوند متعال ارشاد فرمائے دے کہ کوئی مصیبت کوئی نفس یا کسی چیز انہوں نہیں آندی مگر اے کہ اسا خداوند متعال فرمائے دے اسا ہندی کتاب ہندی اعمال نامہ جو چیزوں کو لکھیں دے سے اور اللہ فرمائے دے سارے واسطے چیز لکھاونا یا ہندی اعمال نامہ لکھنا یا ہندی بیان کرنا سارے واسطے آسان ہے، کوئی مشکل نہیں. ہر مصیبت جڑی بھی انسان نو دامنگیر ہندی ہے اس دے پہلے واقع ہونا ہندی علم خدا موجود ہندی ہے، خدا نو پتہ ہندی کہ اے چیز واقع ہونی ہے خدا دے علم چے اور قدر الہی دے وچ محفوظ ہے، لوہے محفوظ تے وہ مکتوب ہے لکھی گئی ہے.
لہٰذا اے مانا خداوند متعال انہاں تمام امور دا جڑا عالم اور مدبر ہے، اسے طریقے خدا قضا و قدر وی دست خدا ہے، خدا دے ہتھے چے، اور تمام شرائط و زمان و مکان اور لوازم جڑے چیزاں واقع ہونے جویں پیش بینی کیتی گئی ہے، جویں بیان کیتا کہ بے عین ہی اسے طریقے اس دا واقع ہونا حتمی ہے۔ اس حتمیت دے بارے خداوند متعال قضا و قدر علمی دی حقائق قرآنی دے وچ بیان کیتے کہ جڑا قابل انکار نہیں۔ اس دو آیات دے نال اساں اکتفا کرنے، باقی آیات بھی فراوان ہیں، خداوند متعال نے اپنے قضا و قدر علمی دے بارے آیات فرمائیں، لیکن اساں سورہ آل عمران آیت 145 اور سورہ حدید آیت 22 دے وچ تہاڈے سامنے دو آیات بطور نمونہ قضا و قدر علمی دے پیش کیتے سے۔ اگر مزید مفصل چاہندے ہو تو تساں وانتے قرآن مجید کو کھولتے قضا و قدر علمی اور عینی دے آیات کافی دیکھ سکتے ہو کہ جن دے نال تساں مطمئن ہو سے، لیکن اگر اطمینان لحاظ نال ڈٹھا ونجے تو اے تہاڈے سامنے موجود ہے کہ کوئی چیز خدا دے احاطہ علمی تو خارج نہیں، اوندی قضا و قدر جڑی ہے خدا نے معین کیتی ہے اور حقوق لکھ چکے اور او محفوظ ہے، لوہے محفوظ تے، لہٰذا اسے وقت جس وقت اللہ نے واقع کیتے او دے علم دے مطابق او چیز واقع ہو کے رہندی ہے، اوندا واقع ہونا حتمی ہے۔ اے خداوند متعال بیان فرمائے قضا و قدر عینی، اس دے بارے وی چند آیات قرآن کریم دے وچوں تہاڈے سامنے پیش کرنے ہیں۔ سورہ ہجر آیت نمبر 21 دے وچ خداوند متعال نے قضا و قدر عینی دے بارے ارشاد فرمائے، وَإِن مِّن شَيْءٍ إِلَّا عِندَنَا خَزَائِنُهُ وَمَا نُنَزِّلُهُ إِلَّا بِقَدْرٍ مَّعْلُومٍ۔ لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله۔ وَإِن مِّن شَيْءٍ، کوئی چیز ہی نہیں، کوئی ایسی چیز نہیں کہ الا عندنا خزائنہ، جس دا خزانہ ساڈے کول موجود نہ ہوئے، جس دا ساڈے کول موجود نہ ہو، مانو نزلہ الا بقدر معلوم، اسا کئی شے نازل ہی نہیں کیتی، پیدا ہی نہیں کیتی، بھیجی ہی نہیں، مگر اس تے معلوم ہے قدر کے کتنی مقدار تک بھیجی ہے، رزق کتنا مقدار بھیجے، موت کتنی ہے، اولاد کتنی بھیجی ہے، کتنا کس انسان دے بارے کیا فیصلہ ہے، خدا دے علم وچ معلوم ہے، اور اس تے بارے نہ کم و زیاد نہیں ہو سکتا۔ قرآن دی آیت ہے علم اور خزائن، جتنے بھی خزانے ہیں اے خدا دے کولوں ہر چیز دا علم اور ہر چیز دا خزانہ جڑا نا خدا پند مطال پروردگار کول موجود ہے، لیکن اوندا زمانہ جڑا ہے خارج تحقق ہونا، پیدا ہونا، اوندی عینیت اور واقع ہونا، اوندا میزان اور وقت معین ہونا، اے خدا دی مصلحت دے مطابق اس دا واقع ہونا، اسے طریقے جس طریقے خدا دے علم وچ او موجود ہے۔ خارج وہ پیدا ہو ہی نہیں سکدی، نہ اس تو پہلے آ سکدی، نہ اس تو بعد وہ واقع ہو سکتی ہے۔ کوئی بارش، کوئی قطرہ آسمان تو نازل ہی نہیں ہو سکتا، مگر اس کی قضا و قدر خدا دے علم جو ہے اسے طریقے وہ عیناً خارج ہو سی۔ رزق بھی میں جس نے خدا نے جتنی وسعت رزق دی دیتی ہے، اس وسعت کے مطابق اس نے رزق پہنچنا ہے، نہ اس تو کم نہ اس تو زیادہ۔ البتہ زیادہ ہون دے روایات اور دوسرے ہیں وہ ہیں اسباب وہ اعلیٰ لین کے جن نال صدقہ دیو، خیرات دیو، انہوں نے روزی واد دی وہ علیحدہ ہے، لیکن حتمی دی گال کر رہے ہیں کہ جو کوئی خدا دے علم چے، خدا اس علم دے ماتحت اس چیز نو، اس روزی نو اسے ٹائم بھیجنے جس ٹائم اس دی روزی دا ٹائم لکھا ہوا ہے۔ کتنی انسانی زندگی دے واقعات ہیں جڑے خداوند متعال انہاں تو قضا و قدر دا علم جان دے، اور اپنے انبیاء اولیاء کو انہاں دا واقعہ دسے، اور اس دے مطابق لوگاں کو علم غیب دے خبراں دتے نے، اس دے مطابق انہاں لوگاں کو او اکھی کھلن اور غفرت تو بیدار ہو کے انہاں کہے کہ ہاں علم خدا اور علم پیغمبر، البتہ علم پیغمبر باذن خدا، یعنی خدا نے او کو علم غیب دتے اور اس دے طریقے لوگاں کو دسے تاکہ خدا باوری اور خدا تک اعتقاد اور یقین محکم ہو بنے۔ اے چلی رہن جنہیں بحث ہے انشاءاللہ اگا آسی۔ اسی طریقے خدا نے قضا و قدر دی مدیریت اور اُدا فیصلہ اپنے ہاتھ وچ رکھے، اس دے بارے آیات سورہ سبا آیت نمبر 14 دے وچ خداوند متعال ارشاد فرمے دے، فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتہ الا دابۃ الارض تاکل من ساتہ فلما خر تبینت الجن ان لو کانوا یعلمون الغیب ما لبثوا فی العذاب المحین۔ اے حضرت سلیمان بن داؤد علیہ السلام دا واقعہ ہے، جدہ پس مندر ہے کہ خداوند متعال نے اُنہوں کھڑے کھڑے ایک اسا دے ذریعے جتھے کھڑے ہیں اتھے روح موت دا فرشتہ آئے اور روح قبض کر کے دے، اور حضرت سلیمان بن داؤد نے آکھے کہ میں کوئی اجازت ہے میں کرسی تے بہ وجا، یا تا
تخت تلے لے آوا یا تخت پورا بہ وجا اللہ تعالیٰ دے اس فرشتے موت دے فرشتے نے آکھے کہ کوئی نہیں، اے خدا دے فیصلہ اے ہے کہ تو اسے طریقے کھڑا رہے، اسے اساد مطابق کھڑے ہوئے تیری روح قبض کرنے، اس تو نہ تو بہ سکتی نہ اٹھی سکتی نہ چل سکتی نہ پیچھے، ایک قضا و قدر عینی ہے، یعنی اسی طریقے واقع ہو جس طریقے خدا دے علم چاہیے کہ فلما قضا نہ علیہ الموت، جب اللہ دا فیصلہ پورا موت دا حضرت سلیمان بن داؤد دے واقع ہوئے کیا کہ ما دلہم علی موت ہی، کہ اللہ فرمائے کہ اساں دی موت دی رہنمائی کیتے سے فرشتے نو کہ اسی طریقے موت دیونی ہے جس طریقے میرا آڈر حکم ہے، اللہ دابت الارض، مگر ایک جس وقت وہ حشرات زمین دے او لوگوں دے ان دی موت دے آگاہ کریں دے ان دے اسا یعنی حضرت اسا کھڑن اسا دے دیمک نے آ کے اسا نو ریزا ریزا کیتے، جس وقت اس دے اسا گرے اور اسا کو دیمک کھا دے اور اسا جس وقت وہ ٹوٹے ہوں تو بعد حضرت گرین تو اس تو بعد پتہ لگے جنہ کو جڑے جنات اور دوسرے مخلوقات اسے دے مطابق مہینہ مہینہ پورا اسے آرڈر دے مطابق اسے طریقے کھڑی رہے گی، یہ خوف و دب دبا دے مطابق اس نو پتہ لگے کہ کاش اگر سو پتہ لگ ویندا کہ انہوں نے موت واقع پہلے ایک مہینہ پہلے ہو چکی ہے اسا سلیمان بن داؤد نو چھوڑ کے فرار کر ویندے، یہ اسے دے بارے ہے کہ خداوند متعال نے فرمائے کہ اصلا موت دا حکم جڑا ہے نا ان دے ایسا کیتے تھے کہ حشرات الارض اور زمین دے حشرات کو لوگاں کو ان دی موت تو آگاہ کیتے تھے کہ ان دے اسا دے کو تھوڑا جا دماغ نے شروع کیتے اپنا ختم کرنا، اور جس وقت او تلے گرے اون ویلے ان دے جنات جڑے ہیں انہاں پوچھے کہ اگر سا کو علم غیب دا پتہ ہوندا تا اسا عذاب الہی دے اس عذاب سلیمان دے نال خوار اور ذلیل نہ ہوندے، اسا چھوڑتے تخت اور اے سارے چیزاں چھوڑ کے بھج ویندے، لہذا اس تو آیات تو بیان ہوندے کہ خدا فرمیندے حضرت سلیمان دی موت حتمی ہے اور فلما قضا ناد نال فیصلہ اللہ نے فرمائے کہ اے قضا اور قضدہ فیصلہ اور استفادہ اس دن اشارہ ہوندے کہ اس دا واقع ہونا حتمی اور عینی ہوئے، اور خدا نے سورہ مزمل بھی اسی طریقے دن اور رات دی حتمیت اور ان دا فیصلہ ارشاد فرمایا واللہ یقدر اللیل والنہار، سورہ مزمل آیت نمبر 20 دے وچ اللہ نے فرمایا واللہ یقدر اللیل والنہار، یعنی اللہ ہے جڑا دن اور رات دی تقدیر اور اندازہ گیری کرتے کہ رات کتنے گھنٹے ہونی ہے دن کتنے گھنٹے ہونی ہے، رات کس ٹائم تو کس ٹائم تک ہونی ہے دن کس ٹائم تو کس ٹائم تک ہونی ہے، یہ سارا دا سارا علم خدا دی بھی ہے، عین خدا یعنی وہ خارج واقع بھی کتے کہ رات ایک لمحہ نہ اگے آ سکتی ہے دن تو اور نہ دن ایک لمحہ پیچھے چلے جا سکتا ہے، بلکہ دن اور رات دا تقدیر اور خدا فرمائے میرے ہاتھ قبضہ قدرت چے، میں لہذا بلازہ شب و روز کو اپنے تحت نظر رکھے اپنی مدیریت دے تلے رکھے، اور قضا و قدر دی بنیاد تمام امورات جملہ جتنی گردش شب و لیلے زمین بارش روزیے موت زندگی انہاں تمام دا فیصلہ اور تمام چیزاں قرآن مجید جنہاں دی قضا و قدر اللہ نے ثابت فرمائیے، اور ہر ایک دا امر واقعی اور ہمیشہ ان دی سار نوش اور ان دی قضا اور ان دا فیصلہ اور اس حاکم اعلیٰ اور حاکم مطلق محض دی بارگاہ چ اللہ تعالیٰ دے جس طریقے پیش ہونے، اسی طریقے ان دا عقیدہ بھی انسان رکھے کہ خدا دی قدر و قضا و قدر دا علمی اور عینی اور ہونا واقع ہے اور حتمہ نے، اور اس دے بارے سارا اعتقاد ہونا چاہیے دے، اس اعتقاد دے بارے اگر کوئی انسان یعنی کوئی نہ کوئی انسان جڑا غلط اعتقاد کرنے کہ قضا و قدر حتمی نہیں یا قضا و قدر ایسی ہے تو ان دے بارے ان دا صحیح فیصلہ نہیں، غیر حتمی ہوندی، غیر حتمی کوئی بندہ زہر پی گئے دے، کوئی بندہ خود کوش حملے کریں دے، یہ چیزیں غیر حتمی ہیں، یعنی اختیار انسان چین اختیار انسان ہے کہ انسان ایسا کام کریں دے، اور ایسے کام نال ان دی خودکشی حرام ہے، خودکشی کرنا حرام ہے، کسی نو قتل کرنا حرام ہے، یعنی ان ناجائز کام ہیں، جائز کام انہاں کو نہ کہ ویسی اور شریعت تو باہر ہیں، اور انہاں دا جرم دنیا تے بھی سزا ہے آخرت تے بھی سزا ہے، لہٰذا انہاں دے بارے بحث اسا نہیں کریں دے، اسا تو قضاء قدر حتمی دے بارے دو تین آیات علمی اور دو تین آیات جڑے نا قضاء قدر اینی دے بارے تارے سامنے پیش کیتے، اور ایندہ تارے سامنے قضا و قدر روایات دی روشنی چ پیش کرن دی سعادت حاصل کرے سو، تساں سنن اور دیکھن دی سعادت حاصل کرے سو، انشاءاللہ اس بحث نو اسا صحیح طور تے ہضم کروں اور صحیح طور تے ایندے بارے اعتقاد رکھوں، قرآن اور روایات دی صحیح طور تے رسی اور ان دے مطابق اساں اپنے عقیدے دے صحیح طور تے اگوں انجام دوں، تاکہ ساڈا عقیدہ قرآن اور روایات دی روشنی چ شریعت دے طریقے نال ہووے، اس تو نہ افراد باعث بنے نہ تفرید باعث بنے، کہ اگرچہ بعض مذاہب ایسے ہیں جڑے
افراط و تفرید دا باعث بن کے تمام اعمال کو نہ ہبت اور اکارت کیتے انہاں دا دنیا دے وچ ایک سامنے ہے لیکن انہاں دی حقیقت پوچھے اور کوئی شے کہنی. اللہم صلی علی محمد و آل محمد واجل فرجہم. الحمد للہ الذی علی فی توحدی ودنا فی تفردی وجل فی سلطانی وعظم فی ارجانی